وجدت لسامع صمد خبير ورب الخلق مقتدر قدير هو الذي خلق البرايا وآتانا من كل عطايا وغفار الذنوب بكل حين وبشرنا بخلوة حور عين وعلمنا من القرآن دينا هو الرحمن آمنا يقينا وبعد الحمد صلواتا دواما وتسليما وتكريما تماما ورحمة ربنا في كل حال على صحب وأزواج وآل أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من زكاها وقد خاب من دساها صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله. بیلنگ لگی گئی سارے حضرات محبت و شوق بنا دروش کے پاس اللہ حضرات دے سامنے تقریباً ایک مہینے کے بعد وقت حاضر ہونے دا اللہ رب العزت نے موقع عطا فرمایا ہے. اللہ رب العزت دے قرآن مقدس کے وچوں دو آیات مبارکہ پسا حضرات دے سامنے میں تلاوت کی تھی. اللہ رب العزت دے درباری عالی دے اندر دعا گو ہاں کہ اللہ رب العزت میں نو صحیح صحیح معنی دے اندر انہا آیات دا مطلب تے انہا نے ذمت دے اندر انہا دی وضاحت کر کے اساں دعا فریقین نو اس پہ عمل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے. جنہی آیت مقدسہ تلاوت کی تھی اللہ رب العزت فرمائدن قد افلح من زکاہا وقد خاب من دساہا. اس دے اندر اللہ رب العزت انسان نو ایک بہت ہی اہم چیز دسا رہے ہیں کہ تساں اس چیز دا خیال کرنا ہے. جویں پیو اپنے پتر نو جس ویلے برات سمیت لے کے سابرے گھر پہنچ ویندا ہے تے سابرا گھر بعد اپنی دھی نو اگلے دنوں بڑا کے ٹورن لگ دین تے جس ویلے اس نو نصیحت کر رہے ہیں نا کہ پتر آج تو تیرا دانا پانی اس گھر دے وچ آج تو بعد ساڑھے کول آمنا ہے تو صرف ملنا واسطے آ سکتی ہیں. گھر تیرا آج تو اتنے ختم ہو گیا جتھے جا رہی ہیں وہ تیرا گھر تے ٹھکانہ شمار کیتا ویسی. بات ساڑھی حکومت بھی کہہ کرتی جتھے بچی دا بیاہ ہو گیا ہے پرنی کے نکاح کر کے چلی گئی ہے بات اسی خامے ڈالے
علاقے دی معرفت دے نال او دا شناختی کارڈ بھی بنتی، جتھے والد دا نام لکھیا او کٹی کے اتھے شوہر دا نام لکھی گئی سی۔ انجی ہوندا کہ نہیں ہوندا؟ اللہ رب العزت بھی انسان نو یہ سبق دے رہے ہیں کہ تیرا اتھے دانا پانی عارضی ہے، اس مقام تے تم آیا ہے تا رحمان دی گل سن، جس تن بنایا ہے تن پیدا کیتا ہے وقت سارا کچھ کرن دے بعد تیری زندگی گزارن دے سارے انتظام کیتے ہیں، اس مالک اس خالق کی حقیقی دی گل نو سن تے سمجھ تے پہچان کہ اپنے نفس دی اصلاح کر، اس نفس دی جڑا تیرے مالک دا ٹھکانہ ہے، جتھے تیرے مالک دا ڈیرا ہے، اس دل آلے پرزے تے نفس نو اگر تیں پاکیزہ کر لیا، صاف کر لیا، ستھرا کر لیا، تب وقت تیرا ایوی جہان بنیا تے اگلا جہان تو سمجھ تو کامیاب ہے۔ دل اگر وہ دل آلہ پرزہ تیرا خراب رہ گیا، اللہ دے پیغمبر دے قول دے مطابق، روایت دے مطابق، حدیث دے مطابق، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرمائندے کہ انسانا اس دل والے پرزے دی اگر تو صفائی دا خیال رکھ، اس دی لوازمات دا خیال رکھ، اگر اے تیرا دل والا پرزہ ٹھیک ہو گیا ہے، تیرے سارے دے سارے وجود دی سیٹنگ بحال ہو گئی سی، تے جے تیرا یہ دل والا پرزہ ہی خراب ہو گیا تو تیرا سارے دا سارا وجود خراب ہو گئی سی۔ آکھن دا مقصد ہنے تساں حضرات دے سامنے میں بیان کرنے دی کوشش کرساں کہ کیویں۔ بہرحال یہ دل انسان دا وہ مقام ہے، اگر اس دے اندر انسان نے تھوڑی جہی اتار یا چڑھاؤ دنیا والی سائڈ در کرنا شروع کر دیتا تو رحمان دل دور ہوندا ویسی۔ اس دی مثال جٹکی حساب ہے، یعنی دیہاتی ماحول کے حساب ان کر کے سمجھو کہ بیڑی نو چلاون واسطے پانی دی لوڑ ہے۔ کس دی؟ اگر پانی نہیں تو بیڑی نہیں چل سکتی۔ نوح علیہ السلام نے بھی ایک بیڑا بنایا ہا، اللہ رب العزت دے آکھے تے حکم دے اتے کہ تساں کشتی تیار کرو، تے انہاں دی جڑی قوم ہائی جڑی ایمان نہ لے کے آئی، آکھن لگے انہاں دا کام ویکھو، یا تا پہاڑ ہے یا صحرا ہے، اتھے کشتی کیویں چلسی؟ نعوذ باللہ انہاں دا پتہ نہیں نہ خدا انہاں کی آکھنا چاہتا ہے، انہاں دے نال مذاق کر دیا۔ اللہ رب العزت نے اس دا فیصلہ ادھر سنایا، لیکن آج دے دور دے حساب دی معرفت دے نال سمجھو کہ کشتی نو چلاون واسطے پانی دی ضرورت ہوندی ہے، اگر پانی نہ ہوئے تو کشتی چل نہیں سکتی۔ تے اگر اوہا پانی بیڑی نو ہو بنے یا کشتی نو سوراخ تے اسے بیڑی دے وچ آونا شروع کر دے، موڑ او بیڑی بھی بڑسی تے اس بیڑی دے وچ جڑے سوار ہو سن وہ بھی غرق ہو گئے سن، نتیجہ یہ نکل سی کہ سارے دا سارا ٹبر تباہ ہو گئے سی۔ تا آکھن دا مقصد دنیا دے نال انسان نو لگاؤ تو رکھنا چاہیے، شریعت نے سارے دے سارے طریقے سمجھا دیتے، لیکن اتنے تک جویں کشتی نو پانی دے اوتے چلاون دی ضرورت ہے، اگر اوہا دنیا جڑی پانی دی صورت دے اندر موجود ہے اس کشتی دے اندر آنا شروع کر دی تو تھوڑی کشتی بڑھ بیسی وقت تساں ترک کدی دوسری مڑ تے کنارے تے نہیں پہنچ سکتے۔ یہ کیفیت ہے انسان دے دل دی کہ اگر تواڈے دل دے اندر پلیتی آ گئی، نجاست نے ڈیرے لا لے، یا شرک و بدعات نے اتھے آن کے اپنی گھٹاواں تاری کر دیتیاں، وقت تواڈا دل کدی اللہ والے منے راغب نہیں ہو سکدا، اتے مہر جباریت لگ ویسی۔ تے اس واسطے اللہ دے رسول بھی آکھدن کہ جس ویلے انسان چھوٹا جہا گناہ کردا ہے، انسان دے دل دے اتے ایک چھوٹا جہا سیاہ نقطہ لگ پیندا ہے، وقت گناہ کردا ہے، وقت ایک نقطہ، وقت گناہ کردا ہے، وقت ایک نقطہ، حتیٰ کہ نقطے لگدے ایک او وقت آوے سی کہ انسان دا سارا دل ہی سیاہ ہوئے سی۔ ایمان کولو انسان دور ہومن دے پورا بالکل کنارے تے پہنچ وے سی، ہو سکتا ہے ممکن ہے جے اگلی قدم تے لات ڈلاوے تا بھاویں دوزخ والے منے پھر ٹھہ بندے۔ تا اس واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بھی یہ آکھدے کہ تساں لوگو اس دل والے پرزے دا خیال کرنا، اس دل والے آلے دا، اس دل والی شے دا خیال کرنا ہے۔
کیوں اے میرے مالک دا ڈیرا ہے، اے میرے مالک دا بسیرے دی جگہ ہے۔ اگر اس دل والے پرزے نو تساں حفاظت نال نہ رکھ سکے ہوئے تو جویں تواڈے وجود دا نظام ٹھیک نہ راسی انجے تواڈے آخر دے اعمال بھی سارے دے سارے ضائع ہوئے سن۔ اگر دل دے اندر شرک آ گیا ہے، اللہ رب العزت دے قرآن دا مطالعہ کرو، شرک کوئی متھے تے لکھیا کلا ہوندا ہے کہ مشرک ہے، لکھیا ہوندا مشرک دے متھے تے کہ مشرک ہے، یا کافر آدمی اس دے متھے تے تو نہیں لکھیا کہ کافر ہے۔ کفر او دا دل دے اندر موجود ہے، شرک او دا دل دے اندر موجود ہے۔ اس دل دے اندر ہون دی وجہ دے نال اللہ رب العزت فرمائندے فلا نقیم لهم یوم القیامت وزنا، کل قیامت والے دھڑے اساں دے اعمال دا وزن بھی کوئی نہیں کرنا تے نتیجہ یہ کڈنا ہے حبطت اعمالهم، سارے دے سارے دے اعمال جڑے اسے ان دے غیب تے ضائع کر دیتے ویسے انہوں کوئی فائدہ نہ ہوسی۔ تا آکھن دا مقصد دل انسان دے وجود دا بہت اہم بنا، اگر دل ٹھیک ہو گیا جی میں اللہ دے رسول نے فرما دیتا ہے تو سارا وجود تے ایمان ٹھیک ہو گیا ہے، اور اگر دل ہی خراب ہو گیا تو سارا جہان خراب ہو گیا۔ مثال دے طور تے آج دے حساب نال تساں ویکھو اگر دل دا ایک وال خراب ہو وندے تو وجود ٹھیک رہ سی، ساڈے سمجھن دے حساب نال گل کر رہے ہیں، وجود ٹھیک نہیں رہتا۔ اندے اگر دل جڑا اللہ رب العزت نے خاص اپنے واسطے بنایا، بھلا ایک میرا اور سوال سادی بولی تے سادہ حساب، اللہ اکھیں دو بنائیاں، نک دیاں نتھنیاں دو بنائیاں، سنن واسطے کان دو بنائے، پھدن واسطے ہاتھ دو بنائے، ٹرن واسطے پیر دو بنائے، لیکن اللہ پاک پیشانی تے دل انسان دا ایک بنایا ہے، پیشانی تے دل انسان دا ایک بنایا ہے۔ جے دل دے وچ ڈیرا ہوئے تا رحمان دا، تے جے تیرا سجدہ ہوئے اے پیشانی تیری جھکے تاہی رحمان دے سامنے کسی اور در تے جھکن اللہ پاک گوارا ہی نہیں کرتے۔ اسی واسطے ایک بنائیے، یا کھڑا ہو کے صرف میرے دروازے تے آ کے جھک، یا کھڑا ہو کے غیر دے بوئے تے بند۔ اگر دو ہوندے تو ایک رحمان دے بوئے تے دوسرا شیطان دے بوئے تے، لیکن اللہ فرمائے نے تیرا ہیلا حجت میں پہلے ہی ختم کر دیتا ہے، میں بنائی بھی ایک کے دے جھکے سے جے دے بوئے تے صاف نظر آسی تے کل قیامت دے جلے میدان لگ سی نا اس ویلے کی ہو سی، اللہ دے قرآن کو کچھ دیاں کی ہو سی۔ اللہ رب العزت قرآن مقدس دے اندر اعلان فرمائے دن الیوم نختم علی افواہہم، آج دے دیوں، آج قیامت آلے دیوں، آج فیصلے آلے دن میں کہ کرنا ہے، الیوم نختم، تیرے منہ دے اتے سیل لا دیونی، منہ تیرا میں بند کر دیونا ہے، اس دے وچوں تو بول نہیں سکنا۔ دنیا دی ریتی رواجی دے مطابق تو دنیا نو سامنے بول کے اندر معاملہ ہو روندا، ہاتھ دے وچ چیز ہو روندی، لیکن زبان دا اثر بھی کھا کے تو لوکاں نو پزلتا کر لیندا ہے۔ اج تیری اے بولن والی زبان نو اساں چپ کرا دیونا ہے، زبان نو اللہ فرمائے نختم اساں مہر لا کے سیل کر دیونی ہے۔ تے تساں جان دے ہو جنوں رب سیلا لا چھوڑے اونوں دنیا دی کوئی طاقت کھولن دی نہیں رکھدی، دنیا دی کوئی طاقت، دنیا دی کوئی ذات، چاہے او پیغمبر ہوئن، چاہے او پیر ہوئن، چاہے او فقیر ہوئن، چاہے او عالم ہوئن، چاہے او جاہل ہوئن، چاہے اپنے ہوئن یا پرائے ہوئن، کوئی بھی ہوئے اس نو کھولن دی طاقت نہیں رکھ دے۔ اگر رب دھیرو جندرے چڑھ وندن جویں ساڈی بولی دے اندر آدھن شالا رب جندرے چاڑی، ساڈا یقین ہوندا ہے جے رب جندرے چاڑ چھوڑے تا کھولن دی طاقت کسے دے اندر نہیں۔ اللہ فرمائے سن تیری اس زبان نو جنوں دنیا دے اندر تو غیبت واسطے استعمال تا کر لئی، غیبت کردا رہیا ہے، جھوٹ بولدا رہیا ہے، میرے نا دیاں نا شکریاں کردا رہیا ہے، تیرا کم آ کے اس زبان نال میرا ذکر کریا تے او ذکر نہیں کیتا، تیرا کم آ اس زبان دے نال سچ بولیا لوکاں دا بھلا ہویا لیکن تے بھلا نہیں کیتا۔ اج تیری اس زبان نو اساں بند کرنا ہے۔ اچھا اللہ سائیاں زبان دے بند ہوئے سی وقت میرے کولو سوال تے جواب کیویں ہو سی؟
میں کل قیامت والے دھڑے لوگاں دے سامنے تیرے سوال دا جواب کیویں دیساں؟ اللہ فرمیندے نے تیرا کام نہیں، کہندا کام ہے بات اے تیرا کام نہیں۔ اگر تیری زبان نو بند کرن دی طاقت اساں رکھدے ہاں تا آ میں تینوں دنیا دے اندر سمجھاون واسطے سیمپل تے نمونہ بھی کھا دیواں۔ جویں ابو جہل آیا ہے آدھا یار گل بڑی عجیب ہے، میں محمد الرسول اللہ دا پیغمبر تے نبی نہیں مندا، ہاں مندا ہاں، لیکن پہلے میں نے اے دسو اللہ دے رسول دے سامنے کھڑا ہو کے آکھدا ہے دسو میرے ہاتھ دے وچ کے وے؟ ہاتھ دوویں بند ہیں تے کمر دے پیچھے لکا کے کھلا ہے، آکھدا دسو میرے ہاتھ دے اندر کے ہے؟ تک اللہ دے رسول آکھدے او ابو جہلا او عمر بن حشام تو آکھنا کے چاہندا ہے؟ ابو جواب دیندا ہے میں ویکھنا یہ چاہنا تو سچا پیغمبر ہے کہ نہیں، تو سچا پیغمبر ہے کہ نہیں، میں ویکھنا یہ چاہنا۔ اللہ دے رسول آکھدے جواب دے اندر ابو جہل بت گل کر تو پوچھنا کے چاہندا ہے؟ آکھدا تساں مینوں دسو میرے ہاتھ دے وچ کے وے؟ ابو علماء کرام خطیبانہ انداز دے اندر جملہ بول دے دن جے اللہ دے رسول نے ابو جواب دے اندر ارشاد فرمایا ہے اے ابو جہل میں محمد الرسول اللہ اپنی زبان مبارک دے نال بول کے دساں تا سمجھ آندی ہے یا جڑی شے تیرے ہاتھ دے اندر موجود ہے او دسے تا سمجھ آندی ہے۔ آکھدا اے کیویں ہو سکدا ہے، اے کیویں ہو سکدا ہے کہ میرے ہاتھ دی شے بول کے دسیا؟ اللہ دے رسول نو اتوں اللہ دا پیغام پہنچیا ہے دسو میرا پیغمبر ہن اللہ دے پیغمبر دا معجزہ پیا ظاہر ہوندا ہے۔ ابو جہل آپ بھی پلیتے دل دے اندر بھی پلیتی تے نجس موجود ہے سو کیونکہ اللہ دے او دے دل دے اندر محبت نہیں، اللہ دے نال لوگاں نو شریک ٹھہراونا او دی عادت تے خصلت ہے۔ اللہ دا حکم آیا ہے، پیغمبر دا معجزہ ظاہر ہویا ہے، ابو جہل دی مٹھی دے وچ کنکریاں بول کے پتھر دے گیٹے بول کے آکھدے نا اشہد اللہ الہ الا اللہ، اسا گواہی دینے ہیں اللہ وحدہ لا شریک ہے، خود سوا عبادت کے لائق کوئی نہیں۔ ابو جہل سارا نمونہ ساری دی ساری صورت اپنے اکھی تے کنا نال ویکھ سن کے بھی اللہ پاک نے دل والے پرزے نوں الٹا رکھیا ہے، دل والا پرزا ٹھیک کرن دا اجازت تے حکم نہیں جاری کیتا۔ سارا کچھ ویکھ لون دے باوجود حتیٰ کہ ابو جہل نے حد کر دیتی اپنی جہالت دی تاں کانتا اس نو ابو جہل آکھیا ویندا ہے، نا دا عمر بن حشام آکھیا ابو جہل ویندا ہے کیوں؟ اس واسطے کہ جاہلاں دا سردار ہے، خانہ کعبہ بیت اللہ دا لڑ پھد کے آکھدا ہے اللہ سائیاں میں جاندا کہ محمد الرسول اللہ تیرا آخری پیغمبر ہے، سچا پیغمبر ہے، لیکن میں منن واسطے تیار کوئی نہیں، میں اس نو پیغمبر آخری منن تا دور دی گل میں تا خالی پیغمبر منن واسطے بھی تیار کوئی نہیں۔ اگر تو پتھر وساونا چاہنا تا وسا چھوڑ، لیکن میں اس نو پیغمبر نہیں مندا۔ خانے کعبے دے لڑ نو پھل کے آخری ہے اللہ پاک نے بات نمونہ بھی کھایا ہے کہ جڑے لوگ میری عزت تے احترام نہ کرن یا میرے پیغمبر دے عزت تے نفس تا خیال نہ کرن بات انہاں دے میں فیصلے آپ بہ کے کردا۔ جلے بات جنگ لگی، جنگ دا میدان سجیا ہے، اس نو آن کے دو چھوٹے چھوٹے بھراواں دے تو اللہ رب العزت نے ادھ مریا کروا دیتا ہے۔ جلے دی گردن کٹیون دا وقت آیا ہے، گچی نو لہن دا وقت آیا ہے، اس ویلے صحابی رسول نو آکھدا ہے ابو جہل آکھدا ہے او اللہ دے پیغمبر دا کلمہ پڑھانا لے انسانا میری گچی نو اتھوں اتھوں کر کے نہ وڈی بلکہ تلوں کر کے تلوار چلائیں، کیا کریں؟ تلوں کر کے تلوار چلاویں۔ ابو صحابی رسول پوچھدا ہے کیوں تلوں کیوں تلوار چلاواں؟ میں جے تیری گچی وڈنی اتوں وڈھا تاں کہ جے تلوں وڈھا تاں کہ گچی جے میں لہنی تیری
پر اتو تے تلو دا کیڑا رولا ہے وچ ابو جہل آکھدا ہے اتے تے تلے دا رولا میں سمجھنا رولا اے ہے کہ جس ویلے کافراں دے وڈھے ہوئے سر ہیں قطار دے اندر پئے ہوئے سے نو اس ویلے میری گچی تلوں کر کے وڈھی سی کافراں دے سراں دے وچکار پئی ہو سی میری گچی اچھی لگ سی میری گچی تھوڑی جی بدھی ہوئی معلوم ہو سی تاکہ پتہ لگے جے سردار دا سر پیے اللہ دے پاک پیغمبر دی بیستی کرن نو جڑی اس نے کوشش کیتی آئی اللہ پاک نے او دا 2 بچیاں دے ہتھوں کم صفا کرا کے دنیا نو نمونہ بھی کھایا ہے کہ جڑے میرے پیغمبراں دا احترام نہیں کردے انہاں دی عزت دا احترام نہیں کردے یا میری وحدہ لا شریک نو تسلیم نہیں کردے مڑ دنیا تے بھی فیصلے ہوندے آخرت دے اندر بھی فیصلے ہوندے کہ اساں زبان نو بند کر دے سیے جس ویلے زبان بند ہو ونی اس ویلے اگلا حکم ہو سی وَتُكَلِّمُنَا أَيْدِيهِمْ وَتَشْهَدُ أَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَكْسِبُونَ اج ساڈے نال ساڈیاں گلاں دا جواب تے مل سی لیکن تواڈے ہاتھ جواب دے سن کیڑی شے تواڈے ہاتھ جواب دے سن وقت تواڈے پیر جواب دے سن وقت اے زمین جواب دے سی وقت اے فضا تے ہوا جواب دے سی اکثر اللہ سائیاں اے او بندہ ہے جس میرے سجے ہاتھ دے نال فلاں بندے دا رزق کٹ کے کھا چھوڑیا ہا فلاں بندے دا حصہ لیکن اس میرے نال زبردستی چوری کر کے کھادا یا پوچھ اس تو اس ودا چوری حصہ کیوں کیتا ہے اس ویلے تیریاں چوریاں بھی تیاں دے ہتھاں نے دسنیاں تیرے کیتے ہوئے نقصان بھی جڑا راہ بینیا ملک دے باغ دے وچوں مالٹے چوری کھو کھو کے کھتن او بھی تیرا ہاتھ دسے سی منجی دے سٹے کتنے تروڑے نا انہاں سٹیاں دے وچ چاول کتنے آنا او بھی تیرے اے ہاتھ دسے سن ود حتیٰ کہ انہوں کھمن دے بعد کیویں کر کے تو سائیں تو ملن واسطے رکن واسطے تے چھپن واسطے کیویں تے پیراں تو کم لے کے زور لا کے بنائے اے تیرے پیر دسے سن اللہ دے پاک پیغمبر دے اوتے نازل ہون والے قرآن دا مطالعہ کرو جس ویلے مطالعہ کرسو تو سمجھا سی کہ زندگی گزارنی تا کیویں اللہ رب العزت آکھدے نا اوتھے تیری زبان تا بند تیرا وجود تیرے خلاف گواہ تیرا وجود اپنا وجود تیرے خلاف گواہی دے سی اتھے اس ملامت دے کولوں اس لعنت دے کولوں اس ذلت دے کولوں بچن واسطے میں تینوں اج آسان جیا نسخہ دس دینا او میرا بندہ او میرے محمد رسول اللہ دا امتی کھاون والا بھولا انسان کسی دے آنکھیں لگن دی ضرورت کوئی نہیں بلکہ آون میرے قرآن نو اپنے ہاں نال لا لے میرے قرآن نو اپنا امام تیرا پر رہنما بنا لے جس ویلے قرآن دے پیچھے چلنا تے شروع کر دیونے اساں اتو تیرے واسطے ہدایت دے فیصلے اتارنے شروع کر دیونے بد کے اسی اللہ فرمائیں قد افلح من زکاہا قد افلح بچ گئے کامیاب ہو گئے عزتاں پا گئے رتبے بتا گئے اتھے بھی کامیاب تے اتھے بھی کامیاب ہو گئے اللہ سائیاں کون بندہ بچ گیا تے کامیاب ہو گیا اللہ فرمائے من زکاہا جس بندے نے اپنے نفس نو پاک کر لیے پاک کرن دا مقصد کی ہے پاک کرن دا اللہ سائیاں مقصد کے وے گل سمجھ چ نہیں آئی تھوڑی گل دی وضاحت فرما دے میں جے بھولا ہاں اتنا علم نہیں اتنی میری سمجھ نہیں کہ میں انہوں سمجھ سکا تھوڑی وضاحت تا کر دے اللہ فرمائیں دے وَنَفْسٍ وَمَا سَوَّاهَا فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا اساں ہر نفس دے اندر ہر انسان دے دل دے اندر این کر کے پرزے لا دیتے اپنی قدرت دے این کر کے نظام بنا دیتا ہے اگر جھوٹ بولن لگ سی تا فوراں دسے سی یہ کوڑے اگر سچ بول سی تا سچی سائے ڈالا تقوی اللہ جڑا حصہ ہو سی
فوراً آکسی کے سچے سچ دی دھڑ کر، کوڑ نو چھوڑ دے، غیبت نو چھوڑ دے، بہتان نہ لا، جھوٹ نہ بول، کسے دے بارے کوئی غلط گمان نہ رکھ، اے اللہ نو پسند نہیں، مومن بندے دی صفت خصلت نہیں۔ او کم کر جڑے رحمان نو راضی کرن والے کم ہیں۔ اللہ فرمیندے اساں انسان دے دل دے اندر چنگے کم نو سمجھن واسطے تے بھڑے کم نو بھی سمجھن واسطے دل دے اندر ان کر کے بناوٹ تے سجاوٹ کیتی ہے۔ اگر غلط کرسی تا فوراً دل دسے سی، دسیندا کہ نہیں دسیندا کہ غلط کر، اے فوراً دل بول کے آکسی نا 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 اے غلط کام ہے، نہ اللہ دے رسول دا دسیا ہویا، نہ اللہ دا نازل کیتا ہویا ہے، اے غلط کام ہے نہ کر۔ اگر انسان مڑ بھی ڈھیٹ بن گیا ہے، آؤ اگلی گل بھی سمجھو کہ انسان دے دل دے اندر تا اللہ سائیاں تے لا دیتیاں دوویں حساب دے نال مشینری فٹ کر دیتی ہے، سچ دا بھی بول کرے سی تے جھوٹ دا بھی تول کرے سی، سانو کیویں سمجھ آسی؟ اللہ فرمیندے آؤ میں تانوں لے کے ونجا نفس نو پاک کیویں کرنا ہے، آؤ قرآن دے آؤ قرآن نو سمجھو، آؤ قرآن دا مطالعہ کرو۔ یوسف علیہ السلام جس ویلے ہر منیوں ظلمت دا اندھیرا چڑھایا ہے، حتیٰ کہ خود جڑی مالک عزیز مصر دی بیوی زلیخا نے آن کے گھراؤ کر لیا ہے، وقت سارے دروازے بھی بند، وقت اتھے کوئی آمن جاون والی صورت بھی نظر نہیں آندی۔ اس ویلے زلیخا آکھدی وغلقت الابواب وقالت ہیت لک، سارے دروازے بند کر کے اللہ فرمیندے آکھن لگی ہیت لک ہیت لک ہیت لک، آ جا جلدی کر، جڑا میں چاندیاں شیطان راضی ہو بنجے، آ میرا شیطان راضی کر۔ یوسف علیہ السلام دل دے اندر ڈردے کھلن کہ میں تا رحمان دا بندہ، اے شیطان دی پجارن بہت پرستے ہیں نا، بتاں دی پوجا کرتے ہیں، میں رحمان نو صد مریندا تے اے شیطان نو صد مار دین، میرا انہاں دا تا جوڑ کوئی نہیں، جویں دیوں نکل آوے سورج چڑھاوے تا رات نہیں رہ سکدی، یا سورج غروب ہو ونجے تا دیوں نہیں رہ سکدا، انڈے ایدھے تے میرے وچ فرق ہے، اے شیطان کتے تے سونا رحمان کتے، کیویں میں رحمان نو چھوڑ دیواں، کیویں دے شیطان دے آکھے لگ ونجاں۔ یوسف علیہ السلام گھبری گئے، اللہ نمونہ بنا رہی ہے کہ میرے بندیوں کل جے تواڈے اُتے بھی انجے چواں منوں ظلمت انہیرا چھا ونجے تے تانوں ولن دی راہ نظر نہ آوے، تے میرے یوسف دی حالت نو ویکھ لویا ہے، جلے زلیخا دروازے بند کر کے آکھدی ہیت لک، ابو یوسف دی زبان وچوں بے ساختہ نکل گیا ہے معاذ اللہ، او میں تا اللہ دی پناہ دے اندر آندا، میں اپنے مالک دے حق دے اندر خیانت نہیں کر سکدا، اے تا دنیا دا مالک ہے، میں تا اس مالک دی بھی خلاف ورزی نہیں کر سکدا، لہذا معاذ اللہ میں اللہ دی پناہ دے اندر آنا۔ اے سارا واقعہ جس ویلے بیان ہو بیندا ہے اس ویلے یوسف علیہ السلام آکھدے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی، او لوگو میرے یوسف دا کمال کوئی نہیں یا کسی اور انسان دا کمال نہیں کہ شیطان دے چنگل دے وچوں پھسے ہویا نکل کے ونجے، کسے دی طاقت نہیں، کسے دی جرت نہیں، کسے دا کمال نہیں۔ اللہ دے پاک پیغمبر یوسف آکھدے نے کہ انسان دے دل دے اندر ایسا بھی پردہ موجود ہے جڑا شیطان والے منے انسان نو راہ وکھے سی، آکسی جھوٹ بول کے جھوٹ دا بھی مزہ چک، چوری دا کھا کے او دا بھی مزہ لے لے، انجے کیڑی لوڑ ہے محنت کرن دی، شامی سن مار لویں بغیر محنت دے پیسے آوے سن۔ اے انسان دا ایک او بھی نفس دا حصہ ہے جڑا انسان نو
برائی والے منے لے کے ویندا ہے لیکن الا ما رحم ربی جس تے میرا رب رحمت چا کرے اس تو وہ برائیاں نو بھی دور کر دیندا ہے جویں میتھوں دور کیتیاں نعرہ تکبیر، تو یوسف علیہ السلام تو بیماریاں دور ہوئیاں دکھ دور ہوئے تے انہاں دی اپنی زبان وچ وکھوایا کہ شیطان والا پردوی انسان دے دل دے اندر موجود ہے اللہ کے رسول فرماتے ہیں شیطان مچھر نما شکل اختیار کر کے انسان دے دل دے بالکل ہی نیڑے بیٹھا ہے جہاں انسان اللہ دے ذکر تو غافل ہو سی وہ اپنی سونڈ دل دے اوتے لا کے انسان دے دل دے اندر برے خیالات پاؤنا شروع کر دے سی تے جہاں انسان دی دھیان بات پلٹی سی کہ نہیں میں تو اللہ دا ذکر بیٹھا کردا ہوں تے ایک ایک کرنے لگ گیا بس اللہ دا ذکر شروع کرتی ہو فوراً پیچھوں تا اللہ دے ذکر دے اندر اتنی طاقت ہے نا کہ شیطان خود بھی مل ویندا ہے تو تسا میں نے دسو جتے گھر دے اندر قرآن پڑھیندا ہوئے اوتھے مڑ دوئیاں تریاں چیزاں آ سکدیاں وہ کون لے کے آندا یہ ابلیس خود لے کے آندا جدا یہ آپ مل ویندا ہے اللہ دے نام تو تے تیرے گھر دے اندر بے برکتیاں تے اس تک کدو آ سکدیاں نہیں آ سکدیاں بشرطے کہ اللہ دے قرآن دے اوتے یقین تک کھلاؤ تے صحیح اعتبار کر کے اللہ رب العزت دوسرے مقام تے فرماندے او انسانا اگر نہیں سمجھ آئی تا کوئی گل نہیں آ میں تینوں ہور سمجھاواں اللہ رب العزت فرماندے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ اگوں اللہ فرماندے نے انسان کے خیال کیتا ہے اساں اینو بنایا ہے اساں اینو بناون تو بعد ایو تورا کا سودا انجے خالی چھوڑ دیتا ہے نہیں چھوڑیا جس ویلے بنایا ہے ایدے دل دے اندر اساں نیکی والا پردہ بھی رکھیا ہے نیکی نو ویکھے تے سمجھے اساں برائی والا پردہ بھی رکھیا ہے برائی نو بھی ویکھے تے سمجھے تے اس تو بچن دا حل کرے لیکن اگلی گل بھی سن لوے ایو تورا کا سودا اساں اینو انجے نہیں چھوڑیا اساں جویں اینو بناون واسطے اتنا بڑا نظام چلایا ہے یہ ذمے ور جس ویلے بنا لیا اس تو بعد بھی یہ ذمے کام لا چھوڑیا ہے کیڑا کام لایا ہے اللہ فرمائے وما خلقت الجن والانس الا لیعبدون کہ اساں جنات انساناں نو اپنی عبادت واسطے پیدا کیتا ہے ہن عبادت کدن قبول ہوسی یہ تو تساں ہی دس سکدے ہو عبادت کدن قبول ہوندی دسو عبادت کدن قبول ہوسی جدن انسان دے دل دے اندر رحمان دی پہچان ہوسی نماز دی حالت دے اندر کھلوتا ہے اللہ دے رسول فرماندے نماز پڑھ این کر کے نماز پڑھ جویں تو اللہ نو ویکھ رہی ہے اگر تیرا ایمان کمزور ہے اللہ نو ویکھن والی نوعیت تک نہیں پہنچ سکدا تا اگلی گل سمجھ لے نماز دی حالت دے اندر این کر کے کھلاؤ کہ تو اللہ نو تا نو ویکھ ریا پر اللہ تا تینو ویکھ ریا ہے اس واسطے اپنی نماز دا حق صحیح کر کے ادا کر تیرے جس ویلے اے ایمان بنسی اللہ تینو ویکھ ریا ہے اس ویلے تیری عبادت دے اندر شوق تے ذوق پیدا ہو سی جس عبادت دا تیری طبیعت دے اوتے بھی اثر ہو سی تیری حالت دے اوتے بھی اثر ہو سی تیری زندگی دے اوتے بھی اثر ہو سی جویں حضرت علی المرتضی فرماندے کہ اگر انسان اکلا بہ کے بھی سوچ اچھی رکھ کے بیٹھے تے دنیا دے اندر سوچ رہی ہے کہ میں دنیا نو میں کلمہ دھر لے کے آواں کہ میں دنیا تک قرآن دی دعوت پہنچاواں کہ میں اللہ دے رسول دے فرمان نو دنیا نو سناواں اگر یہ سوچ لے کے بھی بیٹھا ہویا ہے وہ سوچ دا دور دور تک اثر ہوندا ہے انجے انسان دی بد خیالی انجے انسان دی بد خیالی تے بد سوچی جڑی ہوندی ہے او دا بھی معاشرے دے اوتے اثر ہوندا ہے آؤ ہن اپنی واپس گل دیر کہ اللہ رب العزت فرمائندے جے کر تیرا اے دل والا پرزا جے دے بارے اساں آکھ رہے ہاں قد افلح من زکاہا کہ جڑا بندہ کامیابی چاہندا ہے او دل والے پرزے نو صاف کر لوے صاف کیویں کرنا ہے اللہ سایاں سانو سمجھ نہیں آئی اساں ماڑے لوگ صحیح
سانو نہیں سمجھ آئی دوبارہ سمجھا دے اللہ فرمائے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا میں اس دل دے اندر نیکی نو سمجھن دی بھی برائی نو بھی سمجھن دی طاقت رکھ دیتی ہے اگر تو نیک راہ اختیار کرنا چاہے تیرا دل آکسی کے نیک راہ نو اختیار کر لے اے رحمان نو راضی کرن دا راہ ہے تے جے تیرا دل گناہ نو پسند کرسی فوراں تیرا دل آکسی تیرا نفس آکسی تیری طبیعت آکسی کہ اے رحمان نو ناراض کرن والا کام میں نہ کر دوے لفظ ہے مثال سمجھو کہ اساں اگر ایک بوٹا لائیے پودا کیڑی شے چھوٹے خاموش نہ ہو گا تو ایک بوٹا لائیے پودا کیڑی شے لائیے بولو سارے میں بھی پتہ لگے پودا ہے گلا پودا جس ویلے تساں لے سو نا تب آپ کے چھوڑ دے سو لا کے بھئی انہوں نہ پانی لاون دی لوڑ نہیں دی گوڈی کرن دی لوڑ نہیں دے آسے پاسے وار دیون دی لوڑ بھئی بکری آوے کھا کے ٹور میں نہیں کریں دیا لا کے بول ویندے نہیں نا ایک بوٹا جس ویلے اساں لا رہا دے آنا تو بات او دا پہلا کام اساں یہ کرنا ہے انہوں پانی دیں دوجا کام اساں یہ کرنا ہے دے آسے پاسے وار دیں جے انہوں کوئی شے آن کے خراب نہ کر رہے بات اکثر تو سوے دیو بعد ایسے نفیس پودے تے درخت تے پھول ہوندے کہ وہ سردی دی وجہ تو ماڑے ہو گئے اساں ہوندے تو شاپر دساں انہاں کرے سی بعد بندے پرالی دی وار بنا کے ان کرے سے تاکہ ساڈا بوٹا خراب ہو نہ ہوے آؤ ہن اسے مثال نو سمجھو کہ جس ویلے تے کلمہ پڑھیا ہے اپنے دل دے اندر ایمان دا بوٹا لایا ہے کس دا بوٹا ایمان دا بوٹا جس ویلے تے اپنے دل دے اندر لا لیا ہے ہن تیرا حق بندا ہے اس بوٹے دی راکھی کر اس بوٹے نو ہنجے چھوڑن دی ضرورت کائی نہیں اگر تو اس بوٹے دی راکھی کرنی تا کس کولو کرنی ہے سانو سمجھ نہیں آندی آؤ قرآن والے بنے قرآن دے کولو سمجھو کہ اس بوٹے ایمان والے دی اساں راکھی کرنی تا کیڑی شے کولو او دی حفاظت کرنی تا کیڑی شے کولو او دیاں گوڑیاں کرنیاں تا کیڑی شے دے نال کرنیاں اے ساریاں گلاں تانوں اللہ دے قرآن دے اندر مل وے سن اللہ فرمائے الا بذکر اللہ تطمئن القلوب کہ اللہ دی یاد تے اللہ دے قرآن تے نماز دے اندر انسانا تیرے دل دا سکون موجود ہے ایک جگہ تے اللہ پاک نے نماز نو ذکر آکھیا اقیم الصلاۃ لذکری تساں میری یاد واسطے نماز نو قائم کرو ایک مقام تے اللہ رب العزت نے قرآن نو ذکر آکھیا ہے کہ قرآن میرا ذکر ہے تو تساں آؤ اس قرآن دے نال اس نماز دے نال اس دل دی گوڈی کرو اس دل نو نرم کرو اس دل دی زمین نو تازہ کرو تاکہ تواڈے ایمان والا بوٹا ود سکے اس دل نو قرآن دا پانی لاؤ قرآن نو سمجھ کے اس دے اوتے تساں ترائیاں کرو ایدیاں گوڈیاں کرو تاکہ ایمان والا بوٹا اپنی جڑاں ودھا سکے تاں پھل ملنا ہے پھل کدن ملنا ہے وہ بھی بیان کرساں ہن بوٹا لگ گیا ہے گوڈیاں کر لیاں قرآن دی صورت دے اندر انہوں پانی بھی لا لیا ہے لیکن وہ دی حفاظت نہیں کیتی تا بوٹا توڑ چڑھ سکدا نہیں کوئی ایڈیا ہنیرا سی کہ بوٹے نو بھن کے لگ وے سی کوئی ایڈیا طوفان بھی آ سکدا ہے کہ بوٹے نو مڈو چھک کے باہر سٹ چھوڑے آ سکدا ہے اللہ دے رسول فرما دے ہر انسان ہلاکت دے اندر موجود ہے مگر عالم ہر انسان ہلاکت تے خسارے دے اندر موجود ہے مگر عالم تے بات اللہ دے رسول فرما دے ہر عالم بھی ہلاکت دے اندر موجود ہے مگر مخلص ہوئے کہ ہر عالم تے بات مخلص بھی ہلاکت دے اندر موجود ہے مگر موحد ہوئے بات فرما دے ہر عالم ہر مخلص ہر موحد بھی گھاٹے تے خسارے دے اندر موجود ہے اس ویلے تک جتنے تک او دا ایمان دے اتے خاتمہ نہ ہوئے
تا اللہ دے رسول دا سمجھاون دا انداز ویکھو کہ جتنے تک تیرا ایمان تے خاتمہ نہیں ہوندا اس ویلے تک تیرے اس بوٹے دی کوئی حالت آکی نہیں جا سکتی. جس ویلے تیرا ایمان تے خاتمہ ہووے سی اس ویلے تیری حقیقت بھی کامیاب ہو گئی, تیرا مجاز بھی کامیاب ہو گئی ہے. ہن اس بوٹے دی حفاظت کرنی ہے, سے پانی تلا لیے, گوڈی بھی کر لئیے, حفاظت کے دے کولو کرنی ہے. اس نو سمجھو شرک دے کولو اس دی حفاظت کرنی ہے. ایڈی گندی بوٹی ہے, اگر تیرے دل دے اندر پیدا ہو گئی تیرے ایمان دے بوٹے نو مٹھو پٹ کے لے ویسی جڑا تک ساڑ دے سی. شرک اگر تیرے ایمان والے بوٹے دے آسے پاسے جام گیا نا, تیرا بوٹا گیا. اس شرک دے کولو بچو. اس شرک او چیز ہے جڑے تیرے اس ایمان والے بوٹے نو جڑاں تک سکا کے رکھ دے سی. دنیا دے حساب دے نال سمجھو کیویں جڑاں تائیں مکا سکدی ہے. آؤ میں سمجھنا ہر انسان دا ایک والے دے حقیقی ہوندا ہے جدے ذریعے دے نال او دنیا دے اندر آندا ہے. اگر راہ ویندے کسی بندے نو بھی اس تو پوچھو تیرا نام کے وے, وہ آکسی میرا نام فلانا ہے, مثلا عبداللہ ہے. آکو تیرے باپ دا نام کے وے, وہ آکسی میرے پیو دا نام عبدالرحمن ہے. تسا آکسو عبدالرحمن کیڑا ہو فلانا, جیا فلانا عبدالرحمن. اگو تسا ایو کچھ خالی اکھیا ہے او عبدالرحمن تا میں تیرا پیو نہیں لگدا, میں تا لگدا ہے آئے بندہ تیرا پیو لگدا ہے, اے تیرا والد لگدا ہے, اے تیرا جامن والا لگدا ہے. تو انہیں بھول گیا جڑا اس نو پیو سمجھ لیے. اگر اس دے اندر تھوڑی جہی بھی غیرت موجود ہوئی تو فوراً تو پہلے تیرے منہ دے اتے آسی کیوں میرا جدا والد ہو ہے, اس دے علاوہ میں کسی ہور نو والد اخوا نہیں سکدا. میری غیرت برداشت نہیں کر دی تاکہ اے ایمان والا بوٹا ان ازاری ہو گیا ہے جے رحمان وحدہ لا شریک دے معاملے دے اندر اس دی ذات دے اندر تو ہور معبود بنا لے, تو ہور حاجت روا بنا لے. مثلا کتھائیں مولوی نو حاجت روا سمجھ لے, کتھائیں آکھیں جے اے میرا مسئلہ اڑ گیا ہے, پھس گیا ہے, نکل نہیں سکدا. اس واسطے اگر میں ہتھوں پیر صاحب کو دم کروا لیں تے پیر ہونا جے دم کیتا تے میرا سمجھو کم ہو ونجنا ہے, یا فلاں بندے نے بھوکی مار کے دتی تے میرا کم ہو ونجنا ہے. اگر اے تیرا ایمان بن گیا تو بوٹا سلامت رہیا, بات تیرا بوٹا سلامت نہیں رہ سکتا. کیوں دنیا دے معاملے دے اندر تو اے بندے نو اپنا پیو برداشت نہیں کر سکدا تے او رحمان اپنے معاملے دے اندر دعا خدا کیویں مان لوے نہیں مان سکدا. یوسف علیہ السلام اپنے جیل والے ساتھیاں نو مسئلہ پہ سمجھانے لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا, اگر اللہ دے علاوہ اس زمین دے اندر کئی ہور الہ ہوویں, کئی ہور الہ ہوویں تے زمین دا نظام خراب ہو ونجے. یوسف علیہ السلام پہ سمجھنے اپنے ساتھیاں نو مسئلہ کہ ان ہی الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان. اے جڑے تسا پیر بنا لیں, جڑے تسا مرید بنا لیں, جڑے تسا مرشد تے راہبر و رہنما یا معبود تے بت بنا لیں, اے کہیں بنائیں تے کدوں آئیں ان ہی الا اسماء سمیتموها, اے نا تسا آپ رکھے. اگر تسا نہیں رکھے تو آباؤکم تواڈے پیو دادے نہ رکھن, کیویں رکھن؟ قرآن دا مسئلہ تانوں سمجھ نہیں آنا. آؤ اپنی بولیے سمجھیے, اپنی بولیے سمجھیے نا کہ نہ سمجھیے. مولانا حسین علی محمد حسین نیلوی رحمت اللہ علیہ وہ فرمانے کلمے دے فرائض دے متعلق کہ کلمے دا پہلا جڑا فرض ہے نا, پہلا فرض کلمے نو اپنی بولیے سمجھ کے پڑھنا. اپنی بولیے بھلا کوئی کلمے دا معنی سناؤ, لا الہ الا اللہ محمد رسول اللہ کیویں کریں نا ترجمہ, اللہ دے سوا کوئی عبادت دے لائق تے محمد رسول اللہ اللہ دے رسول. یہ عربی دا ترجمہ ہے. اللہ دے سوا کوئی, اللہ بھی عربی دا لفظ ہے, عبادت دے لائق عبادت بھی عربی دا لفظ ہے. عبادت دے لائق
یہ سارے وچ اکثر الفاظ عربی دے آندے پر اردو پنجابی دے نہیں اپنی بولی یہ سمجھ کے پڑھنا کہ عبادت کیوں ہوا کہ بات مسئلہ حل ہو سی کہ عبادت کیویں ہوندی تے بات پتہ ہی بھی لگ سی ایمان والا بوٹا مڑ کیویں بچاونا ہے بہرحال اپنی بولی وچ ذرا اس ایت نو بھی سمجھ لگی جڑی میں تواڈے سامنے یوسف علیہ السلام اپنی قوم نو سمجھاندے پے ان ہی الا اسمان سمیتموها انتم واباؤکم ما انزل اللہ بہا من سلطان اے نہ یا تسا رکھیں یا تواڈے پیو دادے رکھیں ما انزل اللہ بہا من سلطان اللہ انہاں دے بارے کوئی سرٹیفکیٹ کو نازل کوئی نہیں کیتا کہ معبود ہے یا انہاں دی ساتھ مریا یا انہاں دے کول تسا کام کرا لگا تو میں تواڈا کام کرے سا اللہ نہیں آکھیا حتیٰ کہ اس امت نو سمجھاون واسطے نمونہ دکھایا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ سارے آکھو صلی اللہ علیہ وسلم اپنی گود دے اندر اپنے پتر حضرت ابراہیم سارے آکھو رضی اللہ تعالی لے کے بیٹھے ہاتھ کہندے رحمت للعالمین دے محمد الرسول اللہ دے اے او ہاتھ جڑا کل قیامت دے لگسی کل قیامت دا دین لگ سی ساری خلقت آدم دے دروازے تے آدم دی ساڈی شفاعت چا کروا آدم جواب دے سے نہیں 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 میرا یہ ہوتا نہیں کہ میں تواڈی شفاعت کراں لست لہا میں دا حل نہیں ساری خلقت انجے چلدیاں نوح دے کول چلدیاں حضرت ابراہیم دے کول چلدیاں موسیٰ تے عیسیٰ دے کول انجے چلدیاں آخر حضرت عیسیٰ علیہ السلام دے دروازے تے عیسیٰ علیہ السلام آکسن میں تانوں دسینا کہندے بوئے تے جاؤ سارے مل کے بینیا محمد الرسول اللہ دے دروازے تے اتھوں بن کے اگر انہاں تواڈی گل سن لئی تے سنن تو بعد آکھ دیتا چلو ٹھیک ہے تب کام بن سکتا ہے وگرنہ کام نہیں بن سکتا ہن اللہ دے رسول نو سمجھو وہ اللہ دے رسول بد اللہ دے سامنے دعا کر سن اے میرے رب العالمین میرے پالنہار میرے معبود میرا سارا کچھ تو ہے میں تیری دربار عالی دے اندر التجا پیا کردا کہ انہاں لوگاں دا حساب شروع کر یہ ہاتھ ہیں تیرے روز تیرے اٹھیونے تے اللہ پاک آکھنا میرا محمد تیرے ہاتھ اٹھاون دی میں قسم چاہنے تیرے ہاتھ واپس نہ ہٹیں یہ او محمد رسول اللہ دے ہاتھ ہیں جڑے اس جڑے اٹھی سے جدا 1,24,000 پیغمبر بھی پیچھے ہٹ گئے سی آکھن نہیں یہ محمد رسول اللہ آکھن تا مغل بن دی ہے ساڈی کہیں نہیں سننی یہ سب بولیو سے بھی صحیح تے اے بھی پتہ کوئی نہیں آندا جے اللہ پاک آکھے اورا پہلے تو تساں حساب دیو نا موڑ میں پچھلا تو حساب لیسا لہذا یہ او حق ہے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نعرہ تکبیر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے او حق جڑے قیامت والے جڑے اٹھسن تے اللہ پاک قوم دا حساب کتاب لینا شروع کر دے سی واپس نہ ہٹے سی انہاں ہتھاں دے اوتے اپنے معصوم بچڑے حضرت ابراہیم نو لے کے بیٹھے ن تے روندے پین اکھاں دے وچوں ہنجو پیاں بھاندیاں تے وقت موت دا آ گیا آخر نتیجہ یہ نکلدا ہے ابراہیم پیغمبر محمد الرسول اللہ پیغمبر دا بیٹا ابراہیم اس دی روح نو فرشتہ قبض کر کے لے کے لگ گیا ہے چلا گیا ہے ٹر گیا ہے تے اللہ دے پیغمبر اپنے ہتھاں دے وچ اپنے پتر دی جان نہیں بچا سکے ایمان دے نال دس تیرا مولوی یا پیر یا میرا مرشد یا رہبر و رہنما کیویں تیری تے میری بگڑی ہوئی بنا سکدا ہے بنا سکتا ہے نہیں بنا سکتا اگر تسا قرآن تو دور ہو سو ایمان تو دور ہو ویسو اگر اللہ دے رسول دے فرمان تو دور ہو سو تا اس جہان تو بھی دور ہو ویسو کیوں اس واسطے کہ موڑ تواڈا نا خیر البریہ دے اندر تا آمنا کوئی نہیں وقت اللہ پاک آکسی اولائک ہم شر البریہ زمین دے اتے چلنا والا نہ کتا اتنا وڈی نجس نہ خنزیر تے سور اتنی وڈی نجس تے پلیت جتنے اے پلیت انسان ہیں جڑے رحمان دی عزت نو گوارا نہیں کر دے وہ دی عزت دے اندر غیرانو شریک کرن دی کوشش کر دے آؤ ہن یوسف علیہ السلام دا مسئلہ سمجھیے اپنی بولی دے اندر اتھائی گل بدی آئی جی
اپنی بولی دے اندر جڑا یوسف علیہ السلام آکھ دین ان ہی الا اسماء سمیتموها انتم وآباؤکم، اللہ دے پاک پیغمبر نے اس وقت یہ مسئلہ سمجھایا ہے۔ اج دے حساب نال ویکھو پر لاہور والے جڑے بزرگ ہیں جنہاں علی حجویری جنہاں دا نام ہے اساں کی آکھدے ہاں کہندا دربار داتا سیال شریف قمر الدین سیالوی انہاں دا مزار تے دربار ہے اساں اکساں لجپال اساں کی اکساں لجپال اے نا کہیں رکھیں اے اللہ سرٹیفکیٹ دیتا ہے او داتا ہے اے اللہ آکھے او لجپال ہے نہیں آکھے اے نا اساں رکھیں یا ساڈیاں وڈیریاں رکھیں یوسف علیہ السلام بھی سمجھیں دے پین داتا صرف اللہ ہے او دے سوا داتا نہیں ہو سکدا، لجپال بھی صرف اللہ ہے او دے سوا کوئی لجپال نہیں ہو سکدا، اے نا یا تساں رکھیں یا تواڈے وڈیریاں نے رکھ لے ہیں اے دے اوتے اللہ پاک نے کوئی دلیل نازل نہیں کیتی، لہذا انسانوں او بھلے مانسوں او محمد رسول اللہ دے امتی اقوامن والے لوگوں اگر تواڈے اس دل دے بوٹے دی حفاظت کرنی مقصود ہے تا پہلی حفاظت شرک تو کر، اگر شرک تو حفاظت نہ ہوئی تا نتیجہ میں تیرے سامنے ذکر کر دینا، اللہ فرمائے سن حبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامت وزنا، اج تیرے سارے اعمال دھوڑ بنا کے اڑا دیساں انہاں دا وزن نہیں کرنا، دوجی حفاظت کرنی تا شرک دے کولو کر، شرک تو بعد حفاظت کرنی تا بدعت دے کولو کر، جویں اللہ دی ذات دے اندر کوئی ہور عبادت دے لائق تے حاجت روا نہیں ہو سکدا، انجے محمد الرسول اللہ دے فرمان دے اندر کسی ہور دی گل کم نہیں آ سکدی، انجے مننا تا خالص کر کے اللہ دے رسول دے فرمان دے پیچھے چل، وچ بدعت نو لے آون دی ضرورت نہیں، رسم و رواج تو بچن دی ضرورت ہے، شرک و بدعات دے کولو بچدے ہویا اپنی زندگی نو گزار لے، اللہ دے رسول فرمیندے حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کردیاں من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جس بندے نے بھی ساڈے اس دین والے معاملے دے اندر کوئی ایڈیا کم پیدا کر لیا ہے جدی اللہ نے کوئی اجازت نہیں دیتی یا میں محمد الرسول اللہ نے وہ کر کے نہیں دکھایا تے اسے کم نو دین بنا لیا ہے، اللہ دے رسول فرمیندے او دا ساڈے نال تعلق کی گل دا کائی نہیں، بلا اپنی بولی سمجھیے سمجھی کہ تھک کے بیٹھے کوئی نہیں سمجھاؤ تھک گئے ہمیں لگ رہا ہے ٹائم بھی خیر ٹریس کرا ہو گیا، بہرحال انسان واسطے ضروری ہے کہ اپنے اس دل والے ایمان والے بوٹے دی حفاظت کرے، تے حفاظت کس کولو کرنی؟ شرک دے کولو کرنی، کفر دے کولو کرنی، بدعات دے کولو کرنی، یہ تو کرنی جے ایمان دا بوٹا بچنا تھا تے ودھنا کدن ہے، ودھنا کدن ہے جس ویلے نیکی دے کام کرنا، نماز پڑھنی، قرآن دی تلاوت کرنی، انہاں نیکیاں دے کماں تے جدن اساں ادھر ساڈے بوٹے نو وہ کھاد دے طور تے استعمال ہو سی تے ساڈا ایمان والا بوٹا ودھنا شروع کر دے سی تے پھل کدن دے سی، پھل دے 2 منٹ سنا دے میں کدن دے سی، چونکہ نفس دی گل چلدی پئی ہے نا، نفس دی گل شروع کیتی ہے نا کہ قد افلح من زکاہا، جیسا اپنا نفس پاک کر لیے وہ بچ گیا، تو بس نفس تے گل ہی مکائی ہے جتوں کل شروع ہوئی مکائی ہوئی ہے، اللہ دے پاک پیغمبر تو سمجھ دے ہاں، اللہ دے پاک قرآن کو سمجھ دے ہاں کہ اللہ سائیاں اے نفس دا اپنا پھل قدم ظاہر ہو سی، اللہ دے پاک قرآن تو سوال کرنا تیرا کم ہے تے جواب دینا قرآن دا کم ہے، اللہ رب العزت فرماتے ہیں یا ایتھا النفس المطمئنہ، اے اطمینان حاصل کر لینا لیرو، بڑے سامنے 3 نفساں دا ذکر کیتا، نفس امارہ، نفس لوامہ تے نفس مطمئنہ ہے،
ایمان والے بوٹے دی راکھی تیں کیتی شرک تے بدعت دے کول تیں بچایا ہے تے او دی پرورش دا انتظام نماز تے قرآن دی صورت دے اندر صدقے خیرات دی صورت دے اندر تے مختلف اندازاں دے اندر تیں کیتا ہے بوٹا ود گیا ہے اتنا بڑا ہو گیا ہے کہ او دے اوتے پھل لگ گئے ہن پھل پکن دا موسم آ گیا ہے اللہ فرماندے ہیں یا ایتھا النفس المطمئنہ فرشتے پیاک دین او مطمئن روح او اللہ نو راضی کر کے آون والا بندہ تے بشر تے انسان تے روح تے جسد ہن کے کر ارجعی الی ربک راضیۃ مرضیہ ہٹ اپنے وطناں نو وطن کیڑے ہیں وہ وطن جس وطن تے تواڈے کول سوال ہویا کیڑا سوال ہویا الستو بربکم دسو تواڈا رب کون ہے تے تو ساڈیاں روحاں نے جواب دیتا قالو بلا کیوں نہیں تو ساڈا رب ہے اللہ نے اتھائی ذمہ لایا ہے دنیا تے ونجنا ہے تینوں میں دنیا تے بھیجنا ہے اتھے بن کے میری عبادت کری شیطان دے آکھے نہ لگی رحمان دی گل نو سنی بھی صحیح تے منی بھی صحیح اج وہ وقت آ گیا ہے اللہ فرماندے نے ارجعی الی ربک راضیۃ مرضیہ دنیا تے آیا ہے جی میں وعدہ کیتا یا زندگی انجے گزاری ہے ہن آویں واپس این کر کے واپس اساں تینوں بلے دے پیا اساں تے راضی تو ساتھ راضی تے پھلے لگی ہے فدخلی فی عبادی وادخلی جنتی جنت دے اندر بہشت دے اندر نعرہ تکبیر الحمدللہ